شیشے اتے دھوڑاں جمیاں، کندھاں جھاڑی جاندے نیں۔ جلداں سانبھ رہے نیں جھلے، ورقے پاڑی جاندے نیں۔ اوہناں دا وی توں ای رب ایں، ایہدا اج جواب دے دے۔ عیداں والے دن وی جیہڑے کرن دیہاڑی جاندے نیں۔ جنہاں دے گل لیراں پئیاں، اوہناں ولے تکدے نہیں۔ قبراں اتے تیلے جڑیاں چادراں چاڑھی جاندے نیں۔ تے رسی کتھوں تیک کریں گا ڈھلی ایہناں لوکاں دی، جیہڑے اک حویلی بدلے جھگیاں ساڑی جاندے نیں۔ امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ سجنو، جس طرح کہ تسی پنجابی کلام توں اندازہ لا لیا ہونا کہ دونوں پنجاباں دے سانجھے بابا جی، بابا نجمی صاحب، جیہڑے کہ ماڑیاں دی آواز بن کے اور پنجابی دے کلام وچ اپنا اک مقام تے مرتبہ رکھدے نیں، کسے وی تعارف دا محتاج نہیں ہے۔ اج اپنے سجناں نال اوہناں دے شعر سانجھے کیتے اور اپنے سجناں نوں ایہہ وی دساں گا کہ ساڈی ایہہ خوش قسمتی ہے، خوش نصیبی ہے کہ اج تھوڑا جیہا ویلا بابا نجمی ہوراں نے دیس پردیس ٹی وی جرمنی 21 واسطے وی کڈھیا۔ اوہناں دا بہت بہت شکریہ اور دھنیواد کہ اوہناں نے ٹائم دتا اور اپنے کلام نال اپنا کلام تھوڑا جیہا سانوں وی سنایا۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا۔ آہا، واہ واہ۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ تے منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ تے مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں؟ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں؟ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا، لہو تے تیرا میرا لگنا، تیرے میرے خنجر۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ تے توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا، میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ تے ساڈے سنگاں پھسدیاں رہنا، کھرلی ڈھہندی رہنی اے۔ واہ واہ۔ جناں تیکر نتھ نہ پائی نفرت والے ڈنگر نوں۔ تے امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ واہ واہ واہ۔ امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ تے اچا کر کے میں جاواں گا جگ تے بول پنجابی دا، اچا کر کے میں جاواں گا جگ تے بول پنجابی دا، گھر گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا، گھر گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا۔ بابا جی۔ اور امید کردا کہ تسی اس ویڈیو نوں، اوہناں دے بابا جی دے کلام نوں اپنے دوستاں تک وی اپڑاؤ گے تاکہ پنجابی ماں بولی دی سیوا کیتی جاوے۔ اپنا تے اپنے ساریاں دا دھیان رکھنا۔ رب راکھا۔